بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما المؤمنون اخوہ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے، موت آوے جیندی ذات قدیر ہے ہر شے تے، اندی شان سنے دے، موت آوے تے میری یار دعا قبول تھیوے، اذان سنے دے، موت آوے ساہ نکلے کاسر سجدے وچ، یا قرآن سنے دے، موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کافی دیر تو تساں اللہ دے گھر مسجد دے اندر دین دی اس مجلس نو، دین دی اس محفل نو، دینی اس پروگرام نو سماعت فرمیندے پے ہو، اور اسٹیج تے جماعت دی عظیم قیادت الحمدللہ تشریف فرمائے میری مراد محترم جناب مرزا صاحب اور فضیلت و شیخ محترم جناب قاری ثناء اللہ شاہد قصوری صاحب حافظ اللہ تعالی، اور اسی طرح سلفی صاحب عبدالغفار سلفی صاحب، اللہ سب دی محبت قبول و منظور فرمائے۔ اور ایویں ہی الحمدللہ جنہاں دے تساں انتظار چو میرے استاد محترم خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین حیدر صاحب حافظ اللہ تعالی، وہ بھی اللہ پاک دی توفیق نال مسجد دے اندر تشریف فرمائے۔ میں تھوڑا جیاں سبق انشاءاللہ اپنے علماء دی موجودگی تساں احباب دے سامنے پیش کرن دی سعادت حاصل کرے ساں۔ انشاءاللہ تھوڑی ہی دیر بعد تہاڈے سامنے استاد محترم دا عظیم الشان اللہ دی توفیق نال خطاب ہو سی۔ اللہ پاک تو دعا ہے قرآن و سنت وچوں میں تساں احباب دے سامنے اللہ دی توفیق نال جو بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرما۔ جو آیت مبارکہ میں اللہ دی پاک کتاب قرآن مجید وچوں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، اے آیت سورۃ الحجرات دی آیت نمبر 10 ہے۔ اللہ رب العالمین نے ای آیت دے اندر اسلامی اخوت دا ذکر فرمایا۔ اخوت عربی زبان دا لفظ ہے، اخون تو ماخوذ ہے، جس دا معنی بھائی چارہ۔ اسلامی اخوت مراد اسلامی بھائی چارہ۔ اس دی مزید مراد یہ ہے کہ آپس دے اندر تمام اہل اسلام دے، تمام مسلمانوں دے، تمام مومنین دے تعلقات، رہن سہن، معاملات ایویں ہونے چاہیے جویں آپس دے اندر بھراواں دا رہن سہن ہوندا ہے، جویں بھراواں دے آپس وچ معاملات ہوندے، جویں بھراواں دی آپس دے اندر محبت ہوندی ہے، تمام اہل اسلام مومنین دے آپس وچ تعلقات ایویں ہون۔ اور ایک شاعر نے بڑے خوبصورت دے اندر اسلامی بھائی چارے دی وضاحت فرمائیے کہ اخوت اس کو کہتے ہیں، اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیرو جمع بے تاب ہو جائے۔ غیر ملک دے اندر رہن والے کئی مسلمان کو ایک کنڈے جتنی جو تکلیف تھی وے نا، دوسرے ملک دے اندر رہن والا مسلمان ایک کنڈے دی معمولی تکلیف کو بھی اپنی تکلیف سمجھے، اندے معمولی جہاں دکھ کو بھی اپنا دکھ سمجھے، اندہ نام اخوت ہے اور اندہ نام اسلامی بھائی چارہ ہے۔ اور سارے معاشرے دے اندر الحمدللہ اسلامی بھائی چارے دی، اسلامی اخوت دی بڑی تڑپ موجود ہے، لیکن این رشتے کو صرف سمجھن دی ضرورت ہے۔ تڑپ سارے معاشرے کتنی موجود ہے تو آپ ذرا غور کرو۔ 78 سال تھی گن پاکستان کو آزاد تھے ہوئے، علیحدہ ایک خطہ پاکستان بنے ہوئے، 78 سال تھی گن آج تک ساری قوم نے 78 سال دے اندر کوئی سال بھی مس نہیں کیتا جڑے سال
سرکار نہ کشمیر ڈے تے لوگاں دے سامنے اپنا احتجاج ریکارڈ نہ کرایا ہو. مختلف مواقع تے مختلف ڈیوہاراں اندر مختلف اوقات دے اندر ساری قوم دے لوگ سیاسی مذہبی قیادت اپنا احتجاج ہر موقع دے اوتے ریکارڈ کرویں دیے کہندے واسطے کشمیری بھیراواں واسطے. تاجر اپنی تجارت چھوڑ دیندن, دکاندار اپنے دکاناں بند کر دیندن, لوگ روڈ تے نکل اندن, کم کار چھوڑ دیندن, بلکہ ارباں روپے آج تک خرچ ہو چکے کشمیری بھیراواں واسطے. کیا وجہ ہے آخر کیوں اساں کشمیری واسطے احتجاج کریں دیں؟ سادے کیا لگ دن؟ کوئی سوتر ملیر لگ دن؟ نہیں. سادے رشتہ دار ہیں؟ نہیں. کیا لگ دن؟ کیا تعلق ہے سادہ انہاں نال؟ کوئی سادہ ران سان؟ نہیں. انہاں دا اپنا ایک علاقہ, سادہ اپنا ایک علاقہ. ایک رشتہ ہے سادہ انہاں نال جڑے رشتے کو اسلام دا رشتہ آدن. ایک رشتہ ہے سادہ انہاں نال جڑے رشتے کو ایمان دا رشتہ آدن. ہی وجہ کل 80 سال دے قریب عرصہ تھیوانا لے او محبت تے او تڑپ آج بھی موجود ہے. انشاءاللہ جب تک زندہ ہیں اے موجود راسی. اے کیوں موجود ہے؟ کیونکہ سارے دل دے اندر اسلامی بھائی چارے دی اہمیت موجود ہے. بس تھوڑی جی کو سمجھن دی ضرورت. تو آج دے دور وچ دیکھو فلسطین واسطے کیویں آوازاں بلند تھیندیاں پن. الحمدللہ ہر مسلمان دے دل دی تڑپ اور چاہت ہے کہ اے بارڈر کھلن, حکومت سا کوئی اجازت دے وے, اساں اپنی جان قربان کرن واسطے تیار ہیں. نعرے ودے لیندے ہوندن اساں جی فلسطین دے اندر ونج کے جہاد کرے سوں, اپنے بال بچے قربان کرن واسطے تیار ہیں, اپنے کاروبار قربان کرن واسطے تیار ہیں, اپنے فلسطینی بھراواں واسطے کرنا چاہیے. کیونکہ وہ سارے اسلامی بھیان. میرا سوال یہ ہے کشمیر تساں ونج نہیں وے سکدے, فلسطین تو حکومت ونجن نہیں دیندی پئی. کیا تواڈے اپنے ہمسائیگی دے اندر, تواڈے اپنے علاقے دے اندر, این فتح پور پنجابیاں دے علاقے دے اندر کوئی ایسا مظلوم مسلمان نہیں, کوئی ایسا غریب مسلمان نہیں, کوئی ایسا مجبور مسلمان نہیں جندے دکھ ہے تساں دا سہارا بنو, جندی تکلیف ہے تساں دا آسرا بنو, جندی مشکل دے اندر تساں دے کم آؤ, جندے نال تساں نیکی کرو تے اللہ تواڈے نال راضی تھیوے. کوئی ایسا اسلامی بھرا موجود نہیں جندے دکھ دے اندر تساں دے نال کھڑے تھیوو, او کو حوصلہ دیو, اون دے نال تعاون کرو. ضرور موجود ہے, لیکن وجہ یہ ہے کہ اساں این رشتے دی اہمیت کو نہیں سمجھا. اگر این رشتے دی اہمیت سا کو سمجھ آ ونجے, میں سمجھدا چوری ختم, ڈکیتی ختم, ظلم اور زیادتی ختم, لڑائی اور جھگڑے ختم, فتنہ اور فساد ختم, کڈن جڑن سارے دل دے اندر این اسلامی اخوت تے اسلامی بھائی چارے دی اہمیت آ گئی. تو آؤ میں مختصر جے وقت دے اندر نبی علیہ السلام دے چند فرامین تساں احباب دے سامنے اور اللہ تعالیٰ دے قرآن کریم وچوں چند آیات تساں احباب دے سامنے ہی متعلقہ, چونکہ میرے ذمہ لگایا گئے موضوع این حوالے نال تساں احباب دے سامنے گزارش کرنا چاہنا. اللہ پاک تو دعا ہے جو کچھ قرآن و سنت وچوں میں رب تعالیٰ دی توفیق نال بیان کراں, اللہ میرے سمیت تساں سب احباب کو عمل کرن دی توفیق عطا فرماوے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ. سارے پڑھو ہونے تے درود پاک دی اہمیت تے اتنی ماشاءاللہ لمبی گفتگو سنی وے, بڑی خوبصورت گفتگو سنی وے, اور مسنون درود دی اہمیت اتنی ماشاءاللہ سنی وے. ہلے بھی درود نہ پڑھ سو, سارے منہ میٹھا کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی علیہ السلام دا فرمانے علی شان لوگو, حدیث پاک دے راوی سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ, حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ فرمانے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مثل المؤمنین فی توادہم وتراحمہم وتعاطفہم. تمام مومنین دی مثال, جتنے بھی اہل ایمان ہیں, جتنے بھی ایماندار ہیں, انہاں دی آپس دے اندر محبت دی مثال, انہاں دی آپس دے اندر پیار تے الفت دی مثال, انہاں دی آپس دے اندر تعلقات دی مثال ہی وے کل جیسا دی جویں ایک جسم دی مثال ہوئے, جویں ایک انسان دی مثال ہوئے. از اشتقا من ہو عضو, جویں جسم دا ایک حصہ کہیں تکلیف دے اندر ہوئے, پورے دا پورا جسم تکلیف کو اپنی تکلیف سمجھ دے. اکھیں دے اندر تکلیف ہوئے, سکون نہیں آندا جسم کو, نیندر نہیں آندی لوگو, پورا جسم بے چین اور بے قرار ہوندے. اللہ دے پیغمبر نے فرمایا جتنے بھی اہل ایمان ہیں, جتنے بھی مومن ہیں, جتنے بھی مسلمان ہیں, انہاں دے
بھی آپس دے اندر تعلقات دی مثالی میں جویں جسم دے حصے دی آپس دے اندر مثال ہے جسم دے ایک ایک حصے دی مثال جویں انہاں دا آپس دے اندر تعلق مضبوط ہے ایویں تمام اہل ایمان دا آپس تعلق مضبوط ہے دوسری حدیث تے غور کرنا لوگو نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی این حدیث دے راوی بھی سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلمون کا رجل واحد لوگوں جتنے بھی مسلمان ہیں پہلی حدیث دے اندر مومنین دا ذکر دوسری حدیث دے اندر مسلمانہ دا ذکر جتنے بھی مومن لوگ ہیں جتنے بھی مسلمان ہیں کا رجل واحد انہاں دی مثال ہی ہے جویں ایک بندے دی مثال ہوئے جویں ایک جان دی مثال ہوئے جویں ایک جسم دی مثال ہوئے ان اشتقا عینہ اشتقا کلہ ان اشتقا رأسہ اشتقا کلہ جویں بندے دی آنکھیں جو تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوتا ہے بندے دے سر دے اندر جو تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوتا ہے تمام مومنین دی مثال تمام اہل اسلام دی مثال سارے دے سارے مسلمانوں دی آپس دے اندر تعلقات دی مثال ہی میں ہے جویں ایک جان تے ایک جسم دے حصے دی مثال ہے میں مزید آسان کر کے بات تھوڑے سامنے پیش کرن لوگو بندے دے پیر دے اندر تکلیف ہوئے بندے دے پیر دے اندر تکلیف ہوئے اکھی چو آنسوں تے ہنجوان دے پہ اندر تکلیف پیر دے اندر ہوندی ہے تے نیندر اکھی کو نہیں پیان دی ہوندی تکلیف پیر دے اندر ہوندی ہے دماغ دے سوچاں تے چیتا گم ہوئے دے تکلیف پیر دے اندر ہوندی ہے تے بندے دے دل دا سکون ختم ہوئے دے آخر وجہ کیا ہے لوگو تکلیف تے پیر دے اندر ہے اکھی دی نیندر کیوں دی گئی ہے دل دا سکون ختم کیوں ہو گئے دماغ دے سوچاں گم کیوں ہو گئے جواب مل دے اے پیر دا تے دل دا تے اکھی دا تے دماغ دا آپس دے اندر کنیکشن تے تعلق بڑا مضبوط ہے ہی وجہ کو اللہ دے پیغمبر نے فرمایا جتنے بھی مسلمان ہیں جتنے بھی مومن ہیں جتنے بھی اہل ایمان ہیں انہاں دا آپس دے اندر تعلق کیویں ہے جویں جسم دے حصے دا آپس دے اندر تعلق ہے جب تک پیر دے تکلیف دور نہ ہوئے اکھیں کو نیندر نہیں آندی جب تک پیر دی تکلیف دور نہ ہوئے دماغ تے چیتا جاتے نہیں آندا جب تک پیر دی تکلیف دور نہ ہوئے دل کو سکون نہیں آندا ایک مسلمان جو دکھی ہوئے جندے جندے دل چ ایمان موجود ہے جندے جندے دل چ اسلام موجود ہے اندے دکھ تے تاڑیاں نہیں وجیندا اندے دکھ تے خوش نہیں ہوندا اندے دکھ دے اوتے ایک وی پریشانی لاحق ہوویندی ہے اے وی پریشانی دا شکار ہوویندا او مسلمان دے دکھ کو اپنا دکھ سمجھدا ہے بے مسلمان دی عزت کو اپنی عزت سمجھدا ہے بے مسلمان دی پریشانی کو اپنی پریشانی سمجھدا ہے بے مسلمان دی خوشی کو اپنی خوشی سمجھدا ہے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تیسری حدیث تے غور کرو بات مزید واضح ہو ویندی ہے نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلم اخو المسلم لوگوں مسلمان تو مسلمان کا بھائی ہے مسلمان تے مسلمان دا بھرا ہوندے تے بھراواں دی کیا تعریف ہوندی ہے لا یظلمہ لوگوں مسلمان دا بھرا ہوندے تے بھراواں تے ظلم نہیں کریندے ہوندے مسلمان دا بھرا ہوندے تے بھراواں دے نال ڈکیتیاں نہیں کریندے ہوندے مسلمان دا بھرا ہوندے بھراواں دی چوری نہیں کریندے ہوندے مسلمان دا بھرا ہوندے بھراواں نال فراڈ نہیں کریندے ہوندے مسلمان دا بھرا ہوندے بھراواں دا حق نہیں کھاندے ہوندے مسلمان دا بھرا ہوندے لا یظلمہ بھراواں دے حق تے ڈاکا نہیں مریندے ہوندے بھراواں نال دھوکے تے فراڈ نہیں کریندے ہوندے لا یظلمہ مسلمان دا بھرا ہوندے بھراواں کو دکھ نہیں دیندے ہوندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تے دوجے الفاظ تے ذرا غور کرنا لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ولا یحقروا لوگوں مسلمان
مسلمان دا بھرا ہوندا ہے، بھرا بھراواں کو حقیر نہیں سمجھدے ہوندے، مسلمان مسلمان دا بھرا ہوندا ہے، بھرا بھراواں کو کمی نہیں سمجھدے ہوندے، مسلمان مسلمان دا بھرا ہوندا ہے، بھرا بھراواں تو اپنے تو کمتر نہیں سمجھدے ہوندے، ولا یخذلوہ، لوگوں مسلمان مسلمان دا بھرا ہوندا ہے، بھرا بھراواں کو ذلیل نہیں کریندے ہوندے، بھرا بھراواں دی عزت خوار نہیں کریندے ہوندے، بھرا بھراواں دی عزت دے دشمن نہیں ہوندے، بھرا بھراواں دی عزت خراب نہیں کریندے ہوندے۔ ترے حدیثاں میں تیرے سامنے پیش کیتے، مطلب ہکو سمجھیں لوگوں، مانا ہکو تیرے سامنے پیش کیتے۔ مسلمانوں اپنے تعلق کو سمجھو، برادری دے فرق ختم کرو، رنگ تے نسل تے علاقے دے فرق ختم کرو، تساں جتنے بھی مسلمان تشریف فرماؤ تساں ایک بے دے بھراؤ، تہاڈی عزت بھی سانجی، تہاڈے دکھ بھی سانجے، تہاڈے سکھ بھی سانجے، تہاڈی خوشی غمی بھی سانجی، تہاڈا آپس دے اندر تعلق کیویں مضبوط ہے، جسم جویں جسم دے حصے دا آپس سے تعلق مضبوط ہے، تے لہذا اج تو بعد لا یظلمہ، ایک بے تے ظلم بھی نہیں کرنا، ولا یحقرہ، ایک بے کو کنتر تے حقیر تے کمی بھی نہیں سمجھنا، ولا یخذلہ، تے اج تو بعد سوچ بنا کے ونجو کئی مسلمان بھرا کو ذلیل تے خوار بھی نہیں کرنا۔ ہون تساں اپنے معاشرے تے غور کرو، کیا ہے مسلمانہ دی جڑی چوری تھی دی ہندو ڈکیتی کر ویندن یا چوری کر، مسلمان ہی تے کرندے، مسلمان ہی تے مسلمان تے ظلم پیا کرندے، اساں ہی رشتے کو سمجھے ہی نہیں۔ میں خوش تھی نہ خوش کو کشے بچ پوے تے اے چٹے وال میں دھوپ تے نمکی دی ودا، میں ہی سودا بنا کے دیتم، بنا کے دیتم، ای کو کشے بچ پوے تے وات آکھی، ای کو کشے نہیں بچ، میرے نال سودا کی تس نسلیں یاد رکھسن، سادہ تجربہ ہے، سادے ہاتھ دی صفائی ہے، اے مسلمان دے بارے سوچ رکھی وے، مسلمان دے بارے کیا سوچ ہے؟ آدھے میں چیز دیندہ نم، پتہ لگ ونجے نا فلانے بندے کو یہ چیز جو گھن گئے ہوندے چو کشے بچ پوسی، اگو لوگوں کو صفائی دینا ودا ہوندے، بھئی میں چیز دیندہ نم، اے وڈا جوان گبرو جو تھی ہے نا، ای ہو زد کر گیا کہ زبا دے چا، جوانی چڑھدا پہ آکھز دے چا، بس ہی دے آکھن تے دیتی ہم چا، ورنہ دیوان دا ارادہ کہنا، یعنی کہیں مسلمان کو فیدہ جو تھی وے کہیں سودے چ اے صفایاں ودا دے دے میں فیدہ دیوان نم چاہدا، بس غلطی نال فیدہ پہنچ گیا۔ خوش تھی دے مسلمان ہے، اوے رشتے کو سمجھو، ای محبت تے تعلق کو سمجھو، میں تے اکثر آدھا رہنا اور تواڈے سامنے بھی اپنا درد دل اپنے استاد محترم دی موجودگی پیش کرنا چاہنا۔ فکری بات سنو لوگو، فکری بات، آج صبح کو گھن کے شام تک رات ہو چکی ہے، آج تک شام تک میں پچھلے سالاں دی بات نم کریں دا، میں کل دی بات نم کریں دا، آج صبح کو گھن کے شام تک اپنے بول چیک کرو، ساری دیوار زبان چل دی رہی ہے، اپنے بول چیک کرو تے ایک ترکڑی ترازو لاؤ، ایک پلڑے دے اندر یہودی تے ہندو تے عیسائی تے سارے دنیا دے دین دے دشمن تے کافر بھی لاؤ، ایک پلڑے دے اندر مسلمان بھی لاؤ تے تولو، سویر کو گھن کے ہون تک اے زبان چلی ہے، کتی واری یہ زبان یہودی دے خلاف گال کی دیئے تے کتی واری اے زبان چلی ہے تے کہیں مسجد دے امام تے چلی ہے، کتنی مرتبہ میں کہیں زبان چاہتی ودا جندے تو ہندو محفوظ، عیسائی محفوظ، یہودی محفوظ، دین دا دشمن محفوظ، رب دا دشمن محفوظ، نبی پاک دا دشمن محفوظ نہیں، محفوظ تے سارے دین دا عالم محفوظ نہیں محفوظ تے دین دا مرکز مدرسہ تے مسجد محفوظ نہیں محفوظ تے چٹی داڑھی والا بزرگ محفوظ نہیں محفوظ تے کوئی ماں دی چادر محفوظ نہیں محفوظ تے کہیں دھی دا دوپٹہ محفوظ نہیں محفوظ تے کہیں گھر دی عزت محفوظ نہیں۔ ایک کنجھی زبان چاہتی ودا، ایک کنجھی میں سوچ چاہتی ودا، میری سوچ تے میری زبان تو ایک مسلمان ہی محفوظ نہیں۔ سوچ بنائی گئی ہے ساری سوچ کیا کہ اگلے دی فلاں بندے دی ناکامی اچ میری کامیابی ہے، جب تک یہ ہردا نہیں میں جت نہیں سکدا، جب تک یہ روندا نہیں میں کھل نہیں سکدا، جب تک یہ ناکام نہیں تھیندا میں کامیاب نہیں تھی سکدا، جب تک وہ ذلیل نہیں تھیندا میں عزت دار نہیں بن سکدا، جب تک وہ خوار نہ تھیوے میں کو فائدہ تے میں کو خوشی نہیں مل سکتی۔ یہ سوچ بنائی گئی ہے، یہ سوچ اسلام دی سوچ نہیں لوگو، یہ سوچ اہل ایمان دی سوچ نہیں لوگو، یہ سوچ مشرکین
مکہ دی سوچے میں اپنی طرفوں بات نہیں پیا کریں دا اللہ دا قرآنی بات تے شاہد ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے لوگو اللہ فرمائے دے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ اللہ فرمائے دے وہ وقت کو یاد کرو وہ وقت کو یاد کرو اللہ دے وہ فضل تے اللہ دی وہ نعمت تے احسان کو یاد کرو اِذْ كُنْتُمْ أَعْدَاءً جنن تساں ایک بے دے دشمن آوے جنن تساں ایک بے دے مخالف آوے جنن تساں ایک بے دے خون دے پیاسے آوے اِذْ كُنْتُمْ أَعْدَاءً جنن توارے دلان دے اندر نفرت آئی ایک دوسرے دے بارے جنن توارے دلان دے اندر حسد دے بغض موجودا جنن بھیرا دا دشمنا جنن اولاد والدین دی دشمن آئی جنن والدین اولاد دے دشمن جنن ہمسایہ دا دشمنا اِذْ كُنْتُمْ أَعْدَاءً جنن تساں ایک بے دے دشمن آوے اون وقت کو یاد کرو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا اللہ پاک نے اپنا فضل تے احسان فرمایا اللہ پاک نے اسلام بھیجا اللہ پاک نے نبی علیہ السلام کو بھیجا اللہ پاک نے نبی پاک دا فرمان بھیجا اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو قرآن دی وجہ تو نبی پاک دے فرمان تے آپ دے پیغام دی وجہ تو اللہ دے فضل تے احسان دی وجہ تو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ توڑے دلوں وچوں دشمنی ختم ہوئی ایمان دی وجہ تو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ توڑے دلوں وچوں حسد تے بغض ختم ہویا ایمان دی وجہ تو فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ اے حسد تے بغض تے دشمنی ختم ہوئی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ توڑے دلوں دے اندر محبت آ گئی توڑے دلوں دے اندر الفت آ گئی ایمان تے اسلام دی وجہ تو فائدہ کیا ہویا اس محبت دا فائدہ کیا ہویا اس الفت دا اللہ فرمائے دے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو رنگ دے فرق ختم برادری دے فرق ختم قوم تے کنبے دے فرق ختم علاقے دے فرق ختم اے سارے زبانہ دے فرق ختم فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا تساں اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو آپس دے اندر بھیرا بن گئے ہو آپس دے اندر بھائی بن گئے ہو ہن ذرا غور کرنا لوگو توجہ کرنا حضرت بلال حبشے تو آیا مکے تے مدینے والے مہاجر و انصار سارے صحابہ بلال کو اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو کوئی حبشیوں من دیتا نے نہ دینا کیوں اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو صہیب روم تو آیا مکے تے مدینے والے مہاجر و انصار سارے کو اپنا بھیرا سمجھتے ہیں تے سینے نال لینے ہیں اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو سلمان فارس تو آیا مکے تے مدینے والے سارے کو اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو کوئی یمن تو آیا کوئی شام تو آیا کوئی عراق تو آیا کوئی بغداد تو آیا کوئی کسی علاقے چو آیا سارے انہاں کو اپنا بھیرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو میں مکتی مکمل لوگوں آخری مثال ایک توڑے سامنے پیش کرو اور واضح طور تے تو کو اپنے موجودہ خلاصہ تے پیغام پیش کرن لوگوں ہن ذرا غور کرنا کتنی پیاری محبت انہاں دے دلاں وچ داخل ہوئی ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو جڑا ایمان تواڈے کول وی موجود ہے اسلام تواڈے کول وی موجود ہے او میرے کول وی موجود ہے ذرا غور کرنا لوگوں اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہجرت کی تھی مکہ پاک تو مدینہ پاک دی طرف نبی علیہ السلام نے مدینہ پاک دے اندر مواخات مدینہ قائم کی تھے لوگوں ایک انصاری صحابی ایک مہاجر صحابی اللہ دے نبی انہاں کو بھیرا بنے دے گئے لیکن ایک مثال میں تھوڑے سامنے پیش کرو تاکہ موضوع واضح طور تے سمجھ آونجے لوگوں تاکہ بات تھوڑے دماغ دے اندر سما ونجے لوگوں غور تے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب سیدنا حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ کو فرمائے اے سعد میں تک عبد الرحمن دا بھیرا پیا بنے نا تے جناب حضرت
حضرت عبد الرحمن ابن عوف کو فرمائے نے عبد الرحمن میں تکو ساتھ دا بھیرا پیا بڑے نو غور کرائے بزرگوں تے نوجوانوں اے سکے بھیرا کہنا انہاں دی برادری بھی ایک کہنا آئی انہاں دا علاقہ بھی ایک کہنا ایک مکہ داران والا ایک مدینے داران والا ایک مہاجر تے ایک انصاری انہاں دے قبیلے بھی جدا جدا ماں باپ بھی الگ الگ انہاں دی قوم تے کنبہ تے برادری تے علاقے بھی الگ الگ ایک چیز دے بھیران جے کوئی اسلام آدن ایک چیز دے بھیران جے کوئی ایمان آدن آپس دے اندر بھائی چارہ جو قائم ہوئے جناب سیدنا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دا اپنے مسلمان بھیرا دے بارے نظریہ سنو اور تساں بھی آج تو بعد ہر مسلمان دے بارے اے ہو سوچتے نظریہ رکھو جناب سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے اے عبد الرحمن تو میرا بھیرا ہے تے میں تیرا بھیرا میرے کلو مکان ہے میرے کلو رہائش ہے تیرے کلو مکان کوئی نہیں تیرے کلو رہائش کوئی نہیں کیا فائدہ ایسے بھائی چارے دا کیا فائدہ ایسی بھیرپی دا ایک بھیرا دی رہائش ہوئے بے بھیرا دی رہائش نہ ہوئے ایک بھیرا دا مکان ہوئے بے بھیرا کلو رہن واسطے مکانی نہ ہوئے ایک بھیرا دا گھر ہوئے دوجا گھروں بے گھر ہوئے اے عبد الرحمن ایسی بھیرپی دا کیا فائدہ میں اپنے مکان دے دو حصے پیا کریں نا ایک حصہ تو رکھ گن ایک حصہ میں رکھ گن تاکہ پتہ تے لگے بھیرا بھیرا دے سہارے ہونن تاکہ پتہ تے لگے بھیرا بھیرا دے آسرے ہونن تساں اپنے معاشرے چ غور کرو تساں ایسے کئی لوگ جان دے ہو سو سکے بھیرا جان دے ہو سو ایک ماں پیو دے بھیرا ایک ماں پیو دے جائے بھیرا جان دے ہو سو ایک کی مسجد دے مقتدی جان دے ہو سو ایک کے صف دے نمازی جان دے ہو سو ایک کے امام دے مقتدی جان دے ہو سو کئی سال ہو گئے نا پس چلیں دے ہی نہیں پورے محلے نال سلام دعا ہے پورے محلے نال یاری دوستی ہے سکے بھیرا دے بارے وصیتاں کیتی ودے خبردار خبردار اپنی اولاد کو آدھا ودے میں مر بھی ونیاں تے میرے مرن تو بعد ایکو میرے جنازے تے نہ منڈی وے میں مر بھی ونیاں میرے مرن تو بعد ایکو میرا منہ تے میرا چہرہ نہ دیکھن دی وے میں مر بھی ونیاں میرے مرن تو بعد ایکو میری قبر تے نہ منڈی وے میں مر بھی ونیاں میرے مرن تو بعد ایکو میری میت کو کندھا تے سہارا نہ لے منڈی وے ایسے بھائی چارے دا کیا فائدہ تیرے کلمے پڑھن دا کیا فائدہ تیرے نمازی ہون دا سنو لوگو پیغام محبت تے پیار دا پیغام سنو لوگو پیغام اسلامی بھائی چارے دا پیغام اسلامی اخوت دا پیغام جناب سعد فرماون لگے عبد الرحمن مکان دے دو حصے پہ کرنے ہیں اے فرنٹ دا رولا نہیں اے بیک علی زمین دا رولا نہیں اے کرنر علی دکان دا رولا نہیں اے سانجی دیوار دا رولا نہیں اے پورے مکان دی بات پہ ہوندی ہے لوگو سعد حضرت عبد الرحمن کو فرماون لگے وے عبد الرحمن مکان دے دو حصے پیا کرے نو ایک حصہ تو رکھ گل ایک حصہ میں رکھ دو تاکہ پتہ تے لگے بھیرا بھیرا دے سہارے ہونن تاکہ سمجھتے آوے بھیرا بھیرا دے آسرے ہونن پیغام گھن کے ونیو آج دی کانفرنس ہو اگلے جملے تے ذرا غور کرائے حضرت سعد فرماون لگے عبد الرحمن میرے کلو کاروبار ہے تیرے کلو کاروبار کہنی کھجوران دا کاروبار مدینے دا بہترین کاروبار ہے عبد الرحمن میں اپنے باغ دے دو حصے پیا کرنا ایک حصہ تو رکھ ایک حصہ میں رکھ دا تاکہ دنیا کو سمجھ آوے بھائی چارہ کہ کو عدل تاکہ پتہ تے لگے بھیرا بھیرا دے سہارے تے آسرے ہونن ہن ذرا غور کرنا بزرگوں تے نوجوانوں ساڈے معاشرے کیا پیا چل دے ایک ٹالی دا درخت ایک ککر دا درخت بننے تے آپے تھی کھڑے ایویں نہیں رہایا تے اوویں نہیں رہایا دوہاں بھیراواں دی زمین دے تقسیم دے وقت وراثت دے وقت رولا پے او آدھے میرا بن دے او آدھے میرا حصہ بن دے آپس سے لڑائی جو ہوئی ہے ایک ٹالی یا ککر دے یا عام کوئی درخت دی وجہ تو او کو بے ایمان بنائی ودے او کو بے ایمان بنائی ودے قربان ونجا نبی دے صحابہ کرام تو کیا سوچتے کیا فکر ہے لوگوں جنہ بھیراواں دے رشتے کو سمجھا جنہ ایمان دے رشتے کو سمجھا جنہ اسلام دے رشتے کو سمجھا میں ایک درخت دی بات نہیں بیٹھا کرنا لوگوں پورے باغ دی بات پیا کرنا پورے باغ دے دو حصے پہ تھیندن سکے بھیرا واسطے نہیں اسلامی بھیرا واسطے سکے بھیرا واسطے نہیں ایمان والے بھیرا واسطے عبد الرحمن میں باغ دے دو حصے پیا کرنا ایک حصہ تو رکھ گل ایک حصہ میں رکھنا تاکہ پتہ تے لگے بھیرا بھیراواں دے سہارے ہونن تاکہ پتہ تے لگے بھیرا بھیراواں دے آسرے ہونن میں پیغام بیٹھا دینا فلسطینی بھیراواں واسطے قربانیاں دیون واسطے تیار ہو کشمیری بھیراواں واسطے قربانیاں دیون واسطے تیار ہو دیونی بھی چاہیے قربانی لیکن وہ تو پہلے اپنے محلے دے اندر اپنے ہمسائے دے اندر اپنے رشتے ناتے دے اندر دیکھ ایسے بھیرا جنہاں کو تیری
دی مدد دی ضرورت ہے انہاں دی مدد کر کیونکہ اسلامی بھائی چارے دی ضرورت ہے اللہ دا قرآن فرمائے انما المؤمنون اخوہ مومن آپس کے اندر بھیرا بھیرا ہوندن المسلم اخو المسلم نبی پاک فرما گئے مسلمان آپس کے اندر بھیرا بھیرا ہوندن اور بھیراواں دا تعلق کیسا عظیم تعلق ہوندا ہے یہ تعلق سمجھو تے پوری تقریر دا خلاصہ یاد کرو بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن وڈا بھیرا ہوندے پگ دا وارث وڈا بھیرا ہوندے پگ دا وارث نکے بھیراویں دا مان ہوندے نکے بھیراویں دا مان ہوندے رکھیں دے چھوٹے دے سر تے چھاؤ بڑویں دے چھوٹے دے سر تے چھاؤ تے اپنے دھوپ وچ گزارے ہوندے بھیرا بھیرا دے سہارے ہوندے بھیرا بھیرا میں کو پیارے ہوندے جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندے اور بھیرا بھیرا دی جداد ہوندے تے بھیرا تو پیاری جداد ہے ہون بھیرا تو پیاری جداد ہے ہون اے جداد رشتے کو کھا گیا ہے اے جداد رشتے مکا گیا ہے اے جداد رشتے کو کھا گیا ہے جداد نہیں اے انگار ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن اور بھیرائی کھڑتے بھیرا دے رلے تو پوچھ انانو جڑے نکلے بھیرائی کھڑتے بھیرا دے رلے تو پوچھ انانو جڑے نکلے بھیرا جے ہوندا میں انج نہ ہوندا بھیرا جے ہوندا میں ای نہ ہوندا اے سوچا ہوں دل جگارے ہوندن اے سوچا ہوں دل جگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن انما المؤمنون اخوہ تمام مومن آپس میں بھائی بھائی المسلم اخو المسلم تمام مسلمان آپس میں بھائی بھائی اللہ تو دعائے اللہ سا کوئی رشتہ سمجھ کے ان رشتے دی قدر دی توفیق عطا فرماوے آخر دعوانا الحمدللہ رب العالمین